چوہدری اویس گھمن صاحب تشریف لے کے آسن۔ بھرپور تاڑیاں دے نال زوردار تاڑیاں مار چھوڑسو جی۔ السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ ایہدی ساؤنڈ والا بھائی ایکو ذرا بند کر دے، بالکل سمپل۔ بڑا شکر گزار ہاں میں جناب محترم فیاض وڑائچ صاحب دا، جنہاں نے بڑی اس خوبصورت بزم دا، محفل دا اہتمام کیتا ہے اور معززین علاقہ اور دوسرے شہراں دے وچوں آؤن والے خاص خاص مہمان، بلکہ انہاں دا تے ہر مہمان ہی خاص ہے۔ انہاں دی طرفوں میں وی سب دا شکریہ ادا کرنا کہ تساں ٹائم دتا۔ میں آہنا وی اج پگ بنھی گئی ہے سر دے اتے، تے ایہہ جیہڑی پگ ہوندی ہے، ایہہ ہی بندے دی عزت ہوندی ہے۔ اگر بندے دے سر دے اتے پگ قائم رہوے اور بندہ پگ دی لاج رکھے کہ میرے سر دے اتے جیہڑی پگ ہے، ایہہ کی چیز ہے، تے میں نا اوہ بندہ صحیح معنیاں دے وچ پگ دا حق ادا کردا ہے۔ پگ قیمتی ہوندی ہے سر نالوں۔ پگ قیمتی ہوندی ہے سر نالوں۔ مل راٹھاں وانگ جے لائیے، چنگے سوچیے اوہدیاں نسلاں دے، پگ جیہدے نال وٹائیے۔ لوے پگ تے سر دا کی فائدہ؟ لوے پگ تے سر دا کی فائدہ؟ ایہہ سر پگ توں نہ صرفائیے، سر دتیاں بچدی پگ ہووے، پگ درد ضرور بچائیے۔ کیا بات ہے، کیا بات ہے۔ سر دتیاں بچدی پگ ہووے، پگ درد ضرور بچائیے۔ اللہ پاک دی ذات تہانوں چڑھدی کلا دے وچ رکھے، بڑیاں ساریاں تہانوں کامیابیاں دیوے۔ اک گل میں ایہہ آکھنا چاہنا، چوہدری فیاض وڑائچ صاحب چک سادہ دی، بلکہ گجرات دی جانی پہچانی شخصیت ہے۔ میں ذمہ داری نال آہنا کہ اکثر تہانوں اوہی لوک بے عزت کرن واسطے اگاں اگاں ہوندے نیں، جنہاں دا ناں ہی تہاڈی وجہ توں بنیا ہوندا ہے۔ نکتہ سمجھ رہے؟ جنہاں بندیاں دا ناں تہاڈی وجہ توں بنیا ہوندا ہے نا، اوہی بندے تہانوں بدنام کرنا چاہندے۔ لیکن یاد رکھو، وتعز من تشاء وتذل من تشاء۔ جنہوں اللہ عزت دے، اوہنوں ذلیل کوئی نہیں کر سکدا، اوہنوں رسوا کوئی نہیں کر سکدا، اوہنوں بے عزت کوئی نہیں کر سکدا۔ چوہدری صاحب، تہاڈا ناں اچھا سی، تہاڈا بے داغ ماضی، تہاڈا اچھا ناں، اچھا کردار اور تہاڈا اچھا معیار ہے۔ جیہڑے بندے تہاڈی کنڈ پچھے گلاں کرن یا تہاڈی بیک تے گلاں کرن، فخر محسوس کریا کرو کہ اللہ نے تہانوں اس قابل بنایا ہے۔ اک گل سنا کے تے میں اجازت لینا، کیونکہ معززین کافی دیر توں انتظار پئے کردے نیں، زیادہ ٹائم نہیں، گرمی دا موسم ہے۔ اک بابا جی بیٹھے سن، انہاں دے کول اک آؤن والا آیا تے آ کے تے آہندا، بابا جی، فلانے چونک دے وچ کجھ بندے بہہ کے نا تے تہاڈیاں بدخواہیاں پئے کردے نیں، تہاڈیاں چغلیاں پئے کردے نیں۔ تے بابا جی ہسے، مسکرائے۔ تے آہندے، بابا جی، میں پیا آہنا فلانے چونک چ بہہ کے بندے تہاڈی بدنامی پئے کردے نیں۔ تے بابا جی سگوں ہسے۔ اوہ آہندے، ہسدے کیوں؟ بابا جی آہندے نیں، ہسدا اس گلوں آں کہ اللہ نے مینوں اس قابل بنا چھڑیا کہ میری کنڈ پچھے میریاں گلاں ہون لگ پئیاں۔ گل دی سمجھ آئی؟ اوہ گلاں اوہناں دیاں ہی ہوندیاں نیں جنہاں دے وچ کوئی گل ہوندی۔ گلاں اوہناں دیاں ہوندیاں نیں جنہاں دے وچ کوئی گل نہیں ہوندی، جنہاں دے وچ کوئی گل نہیں ہوندی، اوہناں دی گل وی کوئی نہیں ہوندی۔ سو اس واسطے اوہ اک گل دی موضوع دے اتے اک آخری شعر سنا کے تے میں اجازت لے جانا۔ دساں گل دا کی مقام تینوں، گل پکڑ تقدیر بدلا جاندی۔ دساں گل دا کی مقام تینوں، گل پکڑ تقدیر بدلا جاندی۔ ہووے گل تے کرے جہان گلاں، اوہ گل کسے دی کسے نوں کر جاندی۔ دساں گل دا کی مقام تینوں، گل پکڑ تقدیر بدلا جاندی۔ ہووے گل تے کرے جہان گلاں، اوہ گل کسے دی کسے نوں کھا جاندی۔ ایسے گل دے نہیں متھاج رہندے، جاچ جنہاں نوں گل دی آ جاندی۔ ہووے گل دا وڑ جے قصور مندا، بڑی دور دی سیر کرا جاندی۔ میں دعا گو آں، اللہ پاک دی ذات تہانوں بڑیاں عزتاں دے۔ دل سی کہ اج چک سادے دی سرزمین دے اتے میرا پہلا پروگرام ہے تے لمی گفتگو کردا اور اندر دیاں ساریاں گلاں کردا۔ حیات باقی، ملاقات باقی، فیر کدے زندگی رہی تے انشاءاللہ۔ السلام علیکم۔